याद रखो मेरा तलख तजुर्बा है, जिस जिस बंदे खलूस ना फूड़ी में छाइए ना रहना दे, मैं उसे मस्त ही जिट। असी हर साल जी मेरे ख्याल कम अज कम 500 मजलिस मेरी सालाना है, मैं पढ़ा ना पढ़ा मेरी मर्जी, मेरा तल्ला कितने और मैं तल्ला के नहीं पा रहा हूँ, मेरे बंदे औलाद पले इज्जत करबला उन्होंने को मंगी गुना आता अजीम मजमाए शेर पढ़ लगा सारा मजमा पैर ते खलो के दाद दे देना हक अदा ली शेर मैं जनाब फिजा ते पढ़ लगा मां बाप ये झोलियां चू इस बीबी का जिक्र सुन जहां बन गई है साहिबा बन गई है जिंदाबाद مجلس دا لطف ہوندا جو وزن بندے تے ذہن وچ تے میری عادت ہے جو پڑھن بار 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 کی تاں کہ وزن ذہن تو نکلے نہیں جہاں بن گئی ہے صاحب بابا کے لیے حکمراں بن گئی میرا دنیا شیاں اور شیر پڑھ لگا رہے ہیں کہ انسان جہاں بن گئی ہے صاحب بابا بن گئی ہے حکمراں بن گئی ہے جناب فضل مقام پڑھنا چاہنا ہیں تیار ہیں فرشتے فلک سے تیار ہیں سوسا جی او تارے بچڑے جی یہاں بن گئی ہے صاحبہ بن گئی ہے حکمراں بن گئی مقام فضا پہ پڑھدا فرشتے مجبوری آئی بھیڑیا لے
اگر ایک مزدور زمین تے پوے قربانی دی مجلس محمد دی دین دی قربانی ایک مزدور اگر پویا تے ساری مزدور نوں باڑا نہیں میں سمجھا نہیں سکتا یعنی دا مطلب ہے میں رسی ہیکائی تے گردن پاؤں بی زینب جو بیٹھی ہے نا جناب فضلہ دے سر تے چھک معافی دے بھی بڑی اوکھی جی سفر ہے بی بی زینب ایک سطر پڑھ دے دربار یزید تے نا راشد شاہ جی علی دی جی میں سجادہ دے رونتا منزل موقعی بی بی زینب نے سجاد اس دروازے تک تو میں نہ میں اس دروازے تو دربار تک تن میں نہیں میں پڑھے لکھیا مجھے میں چھوڑا شام دے زوال سالار بیٹھے سادہ لے دروازے تو بیٹھے نا بی بی بازار دے بیٹھے امام فرمائے نے بھی چلو بازار داخل دربار داخل نہیں ہونے میری سینا دی سجاد ایک ہی رمضان نماز فجر کا ٹائم آئی میری جھولی چ میرے پیو علی دس کرائی میرے زخمی بابے میں نہ کہ زینا وعدہ کیتے خطبہ پڑھن دا تے میں بابے نال وعدہ کیتا اے خطبہ میں تا پڑھنا اے تو آسے سجاد میں پیو دی انتظار پہ کرنی ہاں جو میرا بابا آوے تو میں خطبہ پڑھوں تھوڑا واسطے امام حسین دا گھر کی توجہ نہ سنے یا گھوڑے دی ٹاپن دی آواز ہے علی جڑا سلام کیتا سناواں اکثر عباس زندگی یاد زندگی نہ سن لو سی اس کو پہلے السلام علیکم یا جبل الصبر او صبر دا پہاڑ علی دا سلام بس بھائی نماز نہ ہوئے میرے حدیث پڑھنا ہے بہت سونا پڑھنا ہے انشاءاللہ دعا کرے سو ستر سر کی سات یا آٹھ بی بی فضا دے سر تے عمر مسائل جھک فضا دے کان تے مورا کن دی مردم دی آواز ہے علی نے دی فرمایا بی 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 جی میں ایک سوال کرنا ہے بی بی تن پتہ ہے نا میں بے سوال خاندان دی دی ہیں تو ہر قدا کر میں بے سوال خاندان دی دی ہیں بی بی میں گل پوچھا پوچھو میری سہنا دی سانتے بندے مرے گئے علی دی اکھیاں سمجھ نہ تو سیدہ دی نہ تیرا علی نال خونی رشتہ ہے تانے نہ کیوں مارے ہائے ہائے کم دے اور سر نال پیا دی دساں بارے بازار جد تو آ گئی نا اما فضا اے زینب دی ماں سمجھ جتنے مرا مرا مہین مولا تھا جاتا بس
وطن تے بلا ہے بی بی دا مضمون آخری ذاکر دا حق بڑھا کوئی ہوئی میں ہوں مجھے کوئی اس تو پہلے پڑھنا زیادتی بلکہ ذاکری کمزوری ہے آخری ذاکر کوئی بھی ہوئی اوپر سے موقع دا مضمون وطن تے آئی رسول دے روزے کمزور تے کم دے ہوئے ہاتھ مت تے رکھ کے آ دیے پترا موئی دے سلا براوا موئی دے سلا مزار شاہ کو بھی رسول کمر تک باہر آئے ڈاڑی ہنجو نال پوچھتی قدر کرائے بھائی جڑے ذاکری ادب سنتے ہو نوازی دا مخاطب ہو کے رسول اعظم فرماندے ہیں آدل پیو دی دھی اللہ دے ادب دنا علی سبحان اللہ پڑھیا لکھیا مجمع ہے بیٹی صاحب نظر بلاغت دی دھی بھائی پڑھے ہوئے بندے بیٹھے ہو گھیرے والے ہوں سننی ہے جواب شیعہ گھر میری توجہ نہ سنے توجہ کرے سو تم مجلس اتنے مکمل ہوئے سی آدھا پیو کی دھیے نانا ایک سوال کریں گے نانا حکم پڑھو بھائی رسول فرمائیں نے بیٹی سلام ہک کی تئی تے سا بم کٹے بس اس کو زیادہ نہیں پڑھ سلام سلام ہکی تے تو سا بم کٹے یہ دو گلا کرنا یا نانا ایک شکوا کرنا ہے ایک شکریہ ادا کرنا شکوا کہندا بی بی آدھی تواڈے امتیاں دا کیوں بیٹی نانا عیسیٰ دے امتی چادرہ دے دیا تواڈے امتی نیزے نال لہا دے نانا کلمہ بھی تیرا پڑھ دیا بیٹی میں پوچھے سلام ہی کیتے تے سا گھٹ نانے دے گل چپائیں چپائیں میری سنا دی تیرے پتر تو وات زخمیاں درد نہیں لہدا توں او تیرے امتیاں مارے رج رج کے ہاتھ بن کے آن چمیس مری سیا دی ہک
خدا کسی کو جب وہ یہ کمال دیتا ہے اسے بلول کی چوکھٹ پہ ڈال دیتا ہے۔